अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नाजरीन, आप हमारे यूट्यूब चैनल अल इसार 313 से समाअत फरमा रहे हैं। 18 साल पुराना तारीख़ी खुतबा जुम्मतुल मुबारक मौजू है वाक़या करबला। कारी मोहम्मद हनीफ रब्बानी हफ़िज़हुल्लाह ताला का। मज़ीद पुराने तारीख़ी खुतबात और तकारीर सुनने के लिए आप हमारे यूट्यूब चैनल अल इसार 313 को सब्सक्राइब ज़रूर फरमाएँ। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल इसार 313। एक पासे हसैन दी फौज है, एक पासे जनाब अल्लाह अल्लाह हजरत मुआविया दे बेटे यजीद दा लाहो लश्कर है। आमने सामने ने हजरत हुसैन ते इब्ने साद अलग एक जगह ते मुलाकात हो रही है ते हजरत हुसैन ने तीन शर्तां पेश कीतियां ने। किन्नियां? तीन शर्तां पेश कीतियां ने। फरमाते ने तिन्ना शर्तां चो एक शर्त मेरी मंजूर कर लो। जी दसो की आंदे हो? फरमाया इंज करो, या ते मैनू वापस मक्के जान दियो, मैं अपना अगला सफर मुलतवी करना ते मैनू वापस मक्के जा लैन दियो। अगर ए नहीं ते फिर मेरा रास्ता छड़ दियो, मैं सीधा यजीद कोल आप जावांगा ते असी जाके बैठ के दोनों मुज़ाकरात दे जरिए हालात ते समझौता कर लवांगे। और अगर ए भी नहीं मानदे ते मैनू फिर किसी सरहद ते भेज दियो ताकि मैं जाके दुश्मनाने इस्लाम ना लड़ाई करदा ते जंग करदा जामे शहादत नोश कर जा। इब्ने साद नू ये गल बड़ी पसंद आई। कहन लगा जी हालात एदा मतलब है कि हुण बेहतर हो जाएंगे, कोई ना कोई सुलह दी सूरत निकल आएगी। इन्हें ये तिन्ने शर्तां लिख के ते इब्ने ज़ियाद तक गवर्नर हाउस भेजिया ने कि जनाब हुसैन नरम हो गया, हालात नाल समझौता करना चाहता। तीन शर्तां लैके सामने आया। इब्ने ज़ियाद ने तीनों ही शर्तां पढ़ियां ते थोड़ा बहुता इन्हें भी आमादगी का इजहार कर दिता ते विचों एक बदबख्त उठिया, लईने जमाना उठिया, जाओ जालिमा तू पहला मर क्यों ना गया, तेरे ते रब दियां लानतां दा नुज़ूल हो। ए शिमर बेईमान उठिया, कहन लगा इब्ने ज़ियाद कमलियां गल्लां करन दिया, अगर हुसैन दी मुलाकात यजीद ना हो गई तो तेरी कोई वक़्त नहीं रहेगी, तेरी कोई हसीयत नहीं रहेगी। इस वास्ते हुसैन नू मजबूर किया जाए कि पहला इब्ने ज़ियाद दी बैत करे ते फिर जाके यजीद ना मुलाकात होणगियां। ए शिमर ने इब्ने ज़ियाद दे कान भरे ने। कहन लगा इब्ने ज़ियाद मैनू ते एक होर गल दा भी पता लगा कि रात दियां तारीकियां दे अंदर हुसैन ते इब्ने साद ने अलैदगी दे अंदर मुलाकातां कीतियां ने। अल्लाह मेरी तौबा, इब्ने ज़ियाद नू गल चंगी लगी। क्या लगा जे इन्हां दी आपस सुलह हो जाए, और कईयां लोगां दा मफाद ही इहदे च हुंदा, दो लड़दे रहन ते तीजा फायदा उठांदा रहे। कईयां दा मवाद ही है, फायदा इहदे विच, मफाद इहदे विच। कहन लगा गल ते वाकई ठीक है, हुसैन दी ते यजीद दी मुलाकात हो गई, आमना सामना हो गया, ते सानू किन्ने पुछना। कहन लगा शिमर नू कहन लगा ऐ मेरी चिट्ठी ला जा ते जाके इब्ने साद नू कह दे मैं तैनू हुसैन दा मुकाबला करने वास्ते भेजिया, ना कि हुसैन नू बचाने वास्ते भेजिया। इस वास्ते या ते फौरी तौर ते हुसैन ना सख्ती शुरू कर दियो, अगर इब्ने साद गल ना मन्ने आमादा ना होए ते एदी गर्दन उड़ा के ते शिमर नू कहा कि तू हालात नू कंट्रोल करना। ए जालिम लईने जमाना आया ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा नवासा हजरत हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु इन्हां नाल इब्ने साद ने फिर मुलाकातां जड़ियां होईयां ने। इन्हां अपनियां फौजां नू तैयार कीता ते हुसैन दे खैमियां दी तरफे दौड़ाया। इन्हें एक पैगाम भी जारी कीता कि फौरी तौर ते इब्ने साद पानी दे जेड़े काट ने उन्हां ते कब्जा कर लिया जाए। लोग आंदे ने 10 दिन पानी हुसैन दा बंद होया। तारीख दी किसे ऐसी मोतबर किताब नू देखा जाए, ज्यादा तो ज्यादा 3 दिन जनाबे हुसैन दा पानी बंद होया। हाय हाय बड़ी मजलूमाना शहादत है, पर कामों की वालो मैं रब दा वास्ता दे के
تو انو کہنا چاہنا میڈیا والوں اخبارات والوں اور ٹی وی دے آن لائن رہن والے ہو میں تو آڈے اگے بھی رب دا واسطہ دے کے کہنا چاہنا اور لکھاریوں تو آڈیاں کلمہ جدا 40 دن پانی بند رہا اس عثمان دا ذکر کیوں نہیں کر دیا تو آڈا اخبار جدا 40 دن پانی بند رہا اس عثمان دا ذکر کیوں نہیں کر دیا تیرا میڈیا تیرا ٹی وی اور تیرا ریڈیو 10 دن واسطے ایک فرقے واسطے خاص ہو جاندہ اور جدو عثمان دی شہادت دیواری ہوندی ہے میرے فاروق دی شہادت دا وقت ہوندہ انہاں دیاں زبانہ کیوں گنگ ہو جاندیاں نے اسلام دے شہید نے جناب حسین انہاں دا مرتبہ انہاں دی عزت انہاں دا وقار انہاں دا شان اور انہاں دا وقار انہاں بلند ہے کہ اللہ ذوالجلال نے جنت دے شہزادے اور جنتی سردار بنا دیتے نے شان انہاں دا بھی بڑا تے شان عثمان دا بھی بڑا رضی اللہ تعالی عنہ پانی بند ہویا 3 دن اگر ہویا تے 3 دن تے انہاں ظالمہ نے اپنیاں فوجاں سامنے لے آندیاں تے ایدروں بی بی زینب رضی اللہ تعالی اللہ میرے بھائی میرے برادر کون سیدہ فاطمہ دی بیٹی حضرت حسین دی ہمشیر حضرت بی بی زینب ویندیا نے اپنے خیمیاں دے بار حسین بیٹھے نے انج بیٹھیاں تلوار ہاتھ دے اندر بیٹھیاں عمر دی اکھ لگ جاندی ہے اونگ آ جاندی ہے تے ذرا اکھ کھل دیئے نا تے فرماندے نے انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون پہن دوڑی کول آئے آکے آندھیے وے ماں جمعہ ویرا وے میرے حسین ویر سونیا آوے خلا کوڑیاں دیا ٹاپاں قریب سنائی دے رہیاں نے نیڑے دشمن دیا فوجاں آ رہیاں نے اللہ دے نبی دا نواسا جلدی نہ اٹھ کے بیٹھے فرماندے نے ماں جمیع زینب گل سن لیں میں بیٹھیاں اونگ آ گئی سی تے خواب وچ نانا ابو مل گئے خواب اندر نانا جی مل گئے نانا جی نہ ملاقات ہو گئی ہے نانا جی نے اشارہ ہی کر دیتا حسین آہن ساڑھے گل آجا تے پین نے سنیا پین دیا چیخاں نکل جاندیا نے پین دیا ڈھیکراں نکل جاندیا نے اکھاں دے آنسو ڈل پیندے نے بلکہ جان دیو نا ماں جمیاں پینا کتھے ہوتے ویران دا بخار برداشت نہیں کر پاندیاں ہوتے ماں جمیاں ویران دا دکھ برداشت نہیں کر پاندیاں پین نو پتہ لگا تے اکھاں چو آنسو ڈل پیندے نے آواز ذرا بلند ہوندیے تے ماں جمی پین بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندیے حضرت حسین نے منہ تے چھٹے مارے نے فرماندے نے نی ماں جمیے پہنے اٹھنا صبر دا مظاہرہ کر اللہ دی رضا تے راضی رہ دل نہ چھوٹا کر آمینہ دے لال علیہ السلام نے فرمایا نانا جی نے فرمایا نا من ضرب الخدودا وشکل جیوبا ودعا بدعو الجاہلیہ میرے آقا نے فرمایا جیڑا مشکل ویلے اپنا چہرہ پٹے وشکل جیوبا اپنا گریبان پھاڑے ودعا بدعو الجاہلیہ تے جاہلیت دی طرح اپنیاں آوازاں نکالے ابا جی نانا جی نے فرمایا ساڑھے بھی چوئی نہیں زینب ماں جمیے صبر کری
تے ہن حالات جڑے نے کنٹرول چو باہر ہوندے جا رہے نے فوجاں جڑیاں نے اور چڑھائی کر دیاں جا رہیاں نے حسین دے ساتھی بھی حرکت وچ آ جاندے نے تے لڑدیاں دشمن نہ مقابلہ کردیاں اچانک میدان جنگ دے اندر علی اکبر آیا تے دشمن نے تیراں دی بارش برسا دیتی ہے جسم تے تیر لگے تے علی اکبر جام شہادت نوش کر جاندے نے میدان دے اندر ڈگے تے جناب حسین دوڑ کے اینو چکیا اٹھایا انج سینے نہ لگایا تے خیمے دے قریب جا کے لٹا دیندے نے اللہ اللہ تے اے ایک آن والا بندہ دسدا حمید بن مسلم دا نام ہے آندا میریاں نظراں پئیاں ایک با پردہ جئی عورت ہے تے خیمے چو بے چینی نہ نکل دیے دوڑ دیے تے جا کے لاشے دے نال چمٹ جان دیے اکھاں ڈول پیندیاں نے آنسو بہا رہی ہے میں کسے کو پوچھیا اے با پردہ خاتون کون ہے کہنے لگے اے حسین دی بہن زینب اللہ اللہ او ادھرو جناب دشمن دی فوج نے اور زیادہ کیرا پالے آئے تے لڑدیاں قاسم میدان جنگ دے اندر آوندا تے جام شہادت نوش کر جاندا ایک بچہ جناب حسین نے گود دے اندر اٹھایا ادھرو دشمن دا ایک تیر آوندا ہے تے آوندیاں بچے دے حلق وچ لگ میرے آقا علیہ السلام کنیاں محبتاں فرماندے نے اللہ اللہ یارو کیسا منظر ہوئے گا میرے آقا علیہ السلام نماز ادا فرما رہے ہیں آقا سجدے گئے نے حسن حسین نبی دی کمر مبارک تے چڑھے نے اللہ اللہ آقا سجدے گئے نے حسن تے حسین میرے پاک پیغمبر علیہ السلام دے موڈیاں تے چڑھے ہوئے واہ حسن واہ حسین تواڈی قسمت دے کے آ کہنے تواڈے مقدر دے کے آ کہنے تواڈے نصیباں دے کے آ کہنے کوئی بچہ اپنے باپ دے کندیاں تے چڑھدا کوئی کسے خطیب دیاں زلفاں نہ کھیڑدا کوئی بچہ کسے مولوی دی داڑھی نہ کھیلدا ہے کوئی بچہ اپنے باپ دیاں والا نہ کھیلدا ہے او حسنین کریم میں تواڈی عظمت تو صدقے جاواں او تانوں کھیلن دا موقع ملیا تے آمینہ دے لال دیاں زلفاں نہ ملیا سبحان اللہ نبی دیاں زلفاں نہ کھیل دے نے میرے پاک پیغمبر دی داڑھی مبارک نہ کھیل دے نے اللہ اللہ انجنا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دونوں نواسے آقا منبر تے جلوہ فروز نے اے دونوں ہی نواسے نبی دے آ رہے نے آؤندیاں صحابہ دا جم گھٹائے اجتماع عظیم آمینہ دے لال منبر تے جلوہ افروز نے سرخ رنگ دے ہلے پہنے نے لباس پہنے نے جناب حسن نے بھی حضرت حسین نے بھی میرے پاک پیغمبر دیاں نظراں اپنے نواسیاں تے لگیاں نے حسن کدی ادھر ڈگ پیندے نے حسین دا پیر اڑدا تے ادھر ڈگ پیندے نے میرے آقا علیہ السلام نے اپنا خطبہ سٹاپ کر دیتا ہے آقا منبر تو تھلے اترے نے اگے بڑھ کے نا ایک پاسے حسن نو چک لیا تے ایک پاسے حسین نو چک لیا سبحان اللہ ایک پاسے حسن نو اٹھا لیا ایک پاسے حسین نو اٹھا لیا میرے آقا منبر تے تشریف لے آئے نے تے نال فرمان دے نے سچ رحمان نے آکھیا سچ اللہ
اللہ دے قرآن نے آکھیا انما اموالکم و اولادکم فتنہ، واقعتاً اولاد تے مال بندے واسطے امتحان بن جاندا ہے۔ میں اپنے نواسیاں نو ویکھیا تے میں برداشت نہیں کر سکیا، میں آپ اٹھا کے ممبر تک انہاں نو پہنچا دیتا ہے۔ پتہ اے لگا میرے آقا علیہ السلام دے اے نواسے نے جنہاں نو آقا نے اپنا پھول بنایا گردانے آئے، نبی دے او نواسے نے جنہاں نو میرے آقا علیہ السلام نے جنتی نوجوانہ دا سردار آکھے آئے۔ آمینہ دے لال نے فرمایا حسن دو جماعتاں دے آپس دے اندر صلح کروا دیں گے، اور جو نبی نے فرمایا اللہ ذوالجلال نے او پیشین گوئیاں پوریاں کر کے دکھا دیتیاں نے۔ 6 ماہ خلافت جناب حسن دیے، بعض آندے نے کہ حضرت حسن نو زہر دے کے تے ختم کر دیتا گیا، اور اس زہر دا آخر وقت تک آپ تکلیف ہو دی محسوس کر دے رہے ہیں۔ اللہ اللہ اس دے بعد چونکہ حضرت معاویہ بل اتفاق مسلمانہ دے قائد تے امیر بنا دیتے گئے نے۔ طویل دور خلافت جناب معاویہ دا رضی اللہ تعالی عنہ، اللہ جتھے تیرے پاک پیغمبر دے ایک کاتب وحی تے تیرے پاک پیغمبر دے جانثار لیٹے نے، انہاں تے کروڑا اپنیاں رحمتاں دا نزول فرمانا۔ حضرت معاویہ نے عرصہ دراز گزاریا، جدو دنیا تو تشریف لے جان لگے نا تے حضرت معاویہ نے اپنے جاندیا اپنے بیٹے یزید نو مسلمانہ دا امیر تے خلیفہ نامزد کر دیتا ہے۔ اللہ اللہ ہن اے گل جیڑی ہے اے عام لوگاں نو بھی شاید محسوس ہوئی ہے، اور خصوصاً حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے بڑی محسوس فرمائی ہے۔ فرماندے نے اگے تے اسی خاموش رہیا، چپ رہیا، لیکن یزید دے مقابلے دے اندر ہن ساڈا حق زیادہ بندا۔ یزید نے پیغام بھیجیا مدینے دا جیڑا گورنر ہے، کہن لگا علی کو، کہن لگا حسین کولو تے ابن زبیر کولو، عام لوگاں کولو بھی خصوصاً تے انہاں لو دوواں بندیاں کولو بھی خصوصی طور تے بیعت لینی ہے۔ مدینے والیاں نو پیغام دے دیا کہ معاویہ دنیا تو رخصت فرما گئے نے۔ ایک وہ آج کل دا میڈیا دا دور تے ہے نہیں کہ اخبارات جو بات چھپ جائے یا ریڈیو تے خبر آ جائے یا ٹی وی تے خبر آ جائے، اے وہ دور ہے کہ جس دور دے اندر پیادہ بڑیاں لمبیاں مسافتاں کر کے تے آ کے خبراں پہنچان دے۔ معاویہ دے بیٹے یزید نے اپنے علاقے دے جیڑے گورنر سن انہاں تک پیغام بھیجے آئے، کہن لگا معاویہ تے فوت ہو گئے نے تے معاویہ دی بجائے ہن یزید خلیفہ بن چکے نے، اس واسطے میرے نام دی بیعت جا کے مدینے چو لئی جائے۔ معاویہ دا بیٹا یزید اپنا پیغام دے چکا، یزید دا پیغام جدو مدینہ طیبہ دے اندر پہنچیا، ابن زبیر نے بھی اے یزید دی بیعت تو انکار کر دیتا ہے، اے جناب حسین نے بھی یزید دی بیعت تو انکار کر دیتا۔ کہاں لگے اسی اجے ایڈی جلدی بیعت نہیں کرنا چاہندے، اسی ذرا سوچاں گے، سمجھاں گے، ویکھاں گے، مشورہ کران گے، مشورہ کر کے پھر اسی تو انو صلاح کر کے دساں گے۔ انہاں نے ٹائم لے لیا تے رات دیاں تاریکیاں دے اندر انہاں نے مدینہ طیبہ نو خیر باد کہہ دیتا ہے تے مکہ معظمہ تشریف لے جا رہے ہیں۔ اللہ اللہ مکہ معظمہ دے اندر جا کے ٹھہرے نا، ادھر کوفے دے حالات جیڑے نے، کوفے دا گورنر جیڑا اے دا نام بشیر بن نعمان بن بشیر کوفے دا گورنر ہے۔ ادھروں کوفے والے آنے جدوں ویکھے آنے کہ حسین نے یزید دی بیعت نہیں کی تھی، یزید دی بیعت تو انکار کر دیتا ہے، انہاں نے پیغام در پیغام بھیجے، انہاں
کئی خط بھیجے نے، کہن لگے حسین آؤ نہ تسی کوفے تشریف لے آؤ، اسی تواڈے باپ علی دے شیعہ کوفے تشریف لے آؤ، اسی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہیں، اسی توانو اپنا خلیفہ بنانا چاہنے ہیں، اسی یزید دی بیعت کرنے واسطے تیار نہیں۔ ایک خط آیا، دو خط آئے نے، 10-20 خط آئے نے، 50-100 خط آیا، آندے نے 18,000 خط جہڑے نے کموں پہ جناب حسین دی طرف کوفے والے نے بھیجے نے، آندے نے حسین آؤ نا، اسی تے تواڈا انتظار کر رہے ہیں، ساڈیاں آنکھاں تواڈا رات تک دیاں نے پئیاں، آؤ کوفے اسی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہیں۔ پیارے حسین نے بھی انہاں دے خطاں تو متاثر ہو کے نا فیصلہ فرما لے آئے، فرما دینے چلو انہاں جو اصرار کر دینے بیم، میرے باپ دے شیعہ انہاں جو اصرار کر دینے بیم، میں چلو کوفے چلا جاواں، لیکن اے جناب حسین نے حالات دا جائزہ لین واسطے ابتدائی طور تے السلام علیکم۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه۔ کتنے سپیکر والا کتنے مائک ارتھ اندر دی آواز ٹھیک ہے۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا استعينوا بالصبر اے ایمان والو مدد چاہو اللہ کو لو صبر اور نماز نال، ان اللہ مع الصابرین، بے شک اللہ صبر کرنے والیاں دے نال نے۔ وَلَا تَقُولُوا لِمَن
يقتل في سبيل الله أموات اور جو کوئی اللہ دے رستے چ شہید کر دیتے گئے نے انہاں نو مردے نہ کہو بل احیاء بلکہ اللہ دے ہاں او زندہ نے ولکن لا تشعرون لیکن تسی انہاں دا شعور نہیں رکھ دے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارے دا رکوع چوتھا سورت دا نام سورہ بقرہ سورت دا رکوع 19واں دنیا دے اندر شہدائے اسلام دی جماعت او جماعت کہ جنہاں نو اللہ نے اے اعزاز بخشے ہے کہ اونا دے خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگدا اللہ اونا دے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دیندے نے شہدائے اسلام کہ جنہاں نے اللہ دی رضا دی خاطر اپنا تن من اور دھن لوٹا دیتا اور نہ جو بڑے بڑے عظیم شہداء نے بڑے بڑے اللہ دے مقرب بھی نے اور اللہ دی رضا دی خاطر سب کچھ لوٹا جان والے بھی نے اور شہدائے اسلام دی فہرست جیڑی ہے اگرچہ بڑی طویل و دراز فہرست ہے بلکہ میں اگر یہ کہا کہ اسلام دے شہداء نو اگر شمار کرنا چاہیے تو شمار بھی ساڑھے واسطے اگر ناممکن نہیں تو کم از کم مشکل ترین مرحلہ ضرور ہے اور نہ شہدائے اسلام جو ایک کڑی جیڑی ملتی ہے کہ مکے دے اندر جنہاں نے اسلام دی خاطر اپنے جان دے نذرانے پیش کیتے اور مدینہ طیبہ دے اندر
آمینہ دے لال علیہ السلام دی معیت قیادت دے اندر پورے علاقے اسلام دا پرچم لہران واسطے جنہاں نے اپنی جاناں دیاں قربانیاں پیش کی تھی. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دور نبوت دے اندر جنہاں قربانیاں دا آغاز مکہ معظمہ چو ہویا اور پھیلدا کدی احد تک پہنچیا، کدی بدر تک پہنچیا، کدی حنین تک پہنچیا، کدی خندق احزاب تک پہنچیا، اور پھر ایک کڑیاں ملدیاں میدان کربلا دے اندر سیدنا حضرت حسین رضی اللہ تعالی کیا دیو رضی اللہ تعالی عنہ تک جا پہنچیا نے. اس واسطے اج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں کوشش کراں گا کہ نواسہ مصطفیٰ سیدنا جناب حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں دی مظلومانہ جو شہادت دا واقعہ پیش آیا اور مظلومانہ شہادت دے جن حالات چو حضرت حسین رضی اللہ تعالی عنہ گزرے نے، میں ان حالات و واقعات نو تواڈیاں چولیاں دی زینت بناواں. آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے پیغمبر علیہ السلام تے قرآن پاک نو نازل فرمایا اور ان عظیم لوگاں دی اور اس عظیم جماعت دے بارے اللہ دا قرآن کہہ اٹھیا. اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. اے میرے پیغمبر علیہ السلام جڑے ساڈے راہ وچ جام شہادت نوش کر جاندے نے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ. سونیا او تے اللہ دے ہاں زندہ نے، بَلْ أَحْيَاءٌ عند ربهم يرزقون. اور قرآن میں تیری عظمت تو قربان جاواں، اللہ ذوالجلال نے ان عظیم لوگاں دا تذکرہ قرآن دا ایک اور مقام بنا کے نازل فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے سونیا اعلان کر دیو وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ. اللہ دے اے پیارے جڑے نے انہاں نو مردے نہ آکھیا جے بلکہ اپنے رب دے ہاں تے زندہ ہی نے، لیکن انہاں دی زندگی دا تسی شعور نہیں رکھ دے. ہن اے جیڑی عظیم جماعت ہے نا، میں ابتدا جو عرض کیتا کہ جدا آغاز مکہ معظمہ دے اندر میرے آقا علیہ السلام دے جان نثار تے آپ دے فرما برداراں تو ہویا. آمینہ دے لال علیہ السلام دی زندگی مبارک 63 سال دی زندگی پیارے پیغمبر علیہ السلام دی اور
جدے ہاتھ تے میں بیعت کر لئیے اٹھ تو بھی بیعت کر لے دمشق دی جامع مسجد دے اندر صلح ہو چکی ہے تے دو جماعت آپس دے اندر متحد تے متفق ہو چکی نے تے آمنہ دے لال دی زبان تو نکلیاں باتاں او پیارے پیغمبر دی زبان نبوت تو نکلے الفاظ اللہ نے پورے فرما دیتا ہے اور میرے پاک پیغمبر علیہ السلام دے اے پروانے آپ دے دل دے گوشے جڑے نے جنہ دے بارے اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت تو فرمایا سننا ذرا وَأَنَا أَبِي سَعِيدٍ رَضِيَ اللَّهُ عَنْهُ قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ الْحَسَنُ وَالْحُسَيْنُ سَيِّدَا شَبَابِ أَهْلِ الْجَنَّةِ وَفِي رِوَايَةٍ وَعَنِ ابْنِ عُمَرَ رَضِيَ اللَّهُ عَنْهُمَا أَنَّ رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ قَالَ إِنَّ الْحَسَنَ وَالْحُسَيْنَ رُحُمَا رَيْحَانِيَا من الدنیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت تو فرمایا ابو سعید اس روایت دے راوی نے آندے نے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا سیدہ شباب اہل الجنہ اے میرا حسن تے میرا حسین اے دوویں جنت دے نوجواناں دے سردار ہون گے دوویں میرے پیارے اے جنتی نوجوان دے اللہ انہاں نو سردار بنا دے گا تے دوسری روایت دے اندر میرے آقا فرماندے نے دنیا دے اندر اے دوویں میرے پھول نے سبحان اللہ حسن تے حسین دوویں میرے پھول نے کاموں کی والیو آندے ہونا اولاد نالو آل بہتی پیاری لگ دیئے پترا نالو پترے بہتے پیارے لگ دینے بیٹیاں نالو نواسیاں دوتریاں دوترے بہتے پیارے لگ دینے میرے آقا نو فاطمہ سیدہ نال بھی تے پیار ہے پر حسن تے حسین میرے آقا علیہ السلام کنیاں محبتاں فرمان دینے اللہ اللہ یارو کیسا منظر ہوئے میرے آقا علیہ السلام نماز ادا فرما رہے ہیں آقا سجدے گئے حسن حسین نبی دی کمر مبارک تے چڑھے نے اللہ اللہ آقا سجدے گئے حسن تے حسین میرے پاک پیغمبر علیہ السلام دے موڈیاں تے چڑھے ہوئے نے واہ حسن واہ حسین تہاڈی قسمت دے کے آ کہنے تہاڈے مقدر دے کے آ کہنے تہاڈے نصیباں دے کے آ کہنے کوئی بچہ اپنے باپ دے کندیاں تے چڑھدا کوئی کسے خطیب دیاں زلفاں نہ کھیڑدا کوئی بچہ کسے مولوی دی داڑھی نہ کھیلدا ہے کوئی بچہ اپنے باپ دے والاں نہ کھیلدا ہے او حسنین کریم میں تہاڈی عظمت تو صدقے جاواں او تہانوں کھیلن دا موقع ملیا تے آمنہ دے لال دیاں زلفاں نہ ملیا نبی دیاں زلفاں نہ کھیل دینے میرے پاک پیغمبر دی داڑھی مبارک نہ کھیل دینے اللہ اللہ اینجنا میرے آقا علیہ السلام دے دونوں نواسے آقا منبر تے جلوہ فروز نے اے دونوں ہی نواسے نبی دے آ رہے نے آؤندیاں صحابہ دا جم گھٹائے اجتماع عظیم آمنہ دے لال منبر تے جلوہ افروز نے سرخ رنگ دے ہلے پہنے نے لباس پہنے نے جناب حسن نے بھی حضرت حسین نے بھی میرے پاک پیغمبر دیاں نظران اپنے نواسیاں تے لگیاں نے حسن کدی ایدر ڈگ پیندے نے
نے حسین دا پیر اڑدا تے ادھر ڈگ پیندے نے میرے آقا علیہ السلام نے اپنا خطبہ سٹاپ کر دیتا ہے آقا منبر تو تھلے اترے نے اگے بڑھ کے نا ایک پاسے حسن نو چک لیا تے ایک پاسے حسین نو چک لیا ہے سبحان اللہ ایک پاسے حسن نو اٹھا لیا ایک پاسے حسین نو اٹھا لیا ہے میرے آقا منبر تے تشریف لے آئے نے تے نال فرماندے نے سچ رحمان نے آکھیا سچ اللہ دے قرآن نے آکھیا انما اموالکم و اولادکم فتنہ واقعتاً اولاد تے مال بندے واسطے امتحان بن جاندا ہے میں اپنے نواسیاں نو ویکھیا تے میں برداشت نہیں کر سکیا میں آپ اٹھا کے منبر تک انہاں نو پہنچا دیتا ہے پتہ اے لگا میرے آقا علیہ السلام دے اے نواسے نے جنہاں نو آقا نے اپنا پھول بنایا گردانے آئے نبی دے او نواسے نے جنہاں نو میرے آقا علیہ السلام نے جنتی نوجوانہ دا سردار آکھے آئے آمینہ دے لال نے فرمایا حسن دو جماعتاں دے آپس دے اندر صلح کروا دیں گے اور جو نبی نے فرمایا اللہ ذوالجلال نے او پیشین گوئیاں پوریاں کر کے دکھا دیتیاں نے 6 ماہ خلافت جناب حسن دیے بعض آندے نے کہ حضرت حسن نو زہر دے کے تے ختم کر دیتا گیا اور اس زہر دا آخر وقت تک آپ تکلیف ہو دی محسوس کر دے رہے نے اللہ اللہ اس دے بعد چونکہ حضرت معاویہ بل اتفاق مسلمانہ دے قائد تے امیر بنا دیتے گئے نے طویل دور خلافت جناب معاویہ دا رضی اللہ تعالی عنہ اللہ جتھے تیرے پاک پیغمبر دے ایک کاتب وحی تے تیرے پاک پیغمبر دے جانثار لیٹے نے انہاں تے کروڑا اپنیاں رحمتاں دا نزول فرمانا حضرت معاویہ نے عرصہ دراز گزاریا جدو دنیا تو تشریف لے جان لگے نا تے حضرت معاویہ نے اپنے جاندیاں اپنے بیٹے یزید نو مسلمانہ دا امیر تے خلیفہ نامزد کر دیتا ہے اللہ اللہ ہونے اے گل جیڑی ہے اے عام لوگانو بھی شاید محسوس ہوئی ہے اور خصوصاً حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے بڑی محسوس فرمائی ہے فرما دینے اگے تے اسی خاموش رہیا چپ رہیا لیکن یزید دے مقابلے دے اندر ہن ساڈا حق زیادہ بندا یزید نے پیغام بھیجیا مدینے دا جیڑا گورنر کہن لگا علی کو کہن لگا حسین کولو تے ابن زبیر کولو عام لوگاں کولو بھی خصوصاً تے انہاں لو دوواں بندیاں کولو بھی خصوصی طور تے بیعت لینی ہے مدینے والیاں نو پیغام دے دیا کہ معاویہ دنیا تو رخصت فرما گئے نے ایک وہ آج کل دا میڈیا دا دور تے ہے نہیں کہ اخبارات جب بات چھپ جائے یا ریڈیو تے خبر آ جائے یا ٹی وی تے خبر آ جائے اے وہ دور ہے کہ جس دور دے اندر پیادہ بڑیاں لمبیاں مسافتاں کر کے تے آ کے خبراں پہنچان دے معاویہ دے بیٹے یزید نے اپنے علاقے دے جیڑے گورنر سن انہاں تک پیغام بھیجے آئے کہن لگا معاویہ تے فوت ہو گئے نے تے معاویہ دی بجائے ہن یزید خلیفہ بن چکے نے اس واسطے میرے نام دی بیعت جا کے مدینے چو لئی جائے معاویہ دا بیٹا یزید اپنا پیغام دے چکا یزید دا پیغام جدو مدینہ طیبہ دے اندر پہنچے ابن زبیر نے بھی اے یزید دی بیعت تو انکار کر دیتا ہے جناب حسین نے بھی یزید دی بیعت تو انکار کر دیتا کہاں لگے اسی اجے ایڈی جلدی بیعت نہیں کرنا چاہندے اسی ذرا سوچاں گے سمجھاں گے ویکھاں گے مشورہ کران گے مشورہ کر کے پھر اسی تو انو صلاح کر کے دساں گے انہاں نے ٹائم لے لیا تے رات دیاں تاریکیاں دے
اندر انہاں نے مدینہ طیبہ نو خیرباد کہہ دیتا ہے تے مکہ معظمہ تشریف لے جا رہے ہیں اللہ اللہ مکہ معظمہ دے اندر جا کے ٹھہرے نا ادھر کوفے دے حالات جڑے نے کوفے دا گورنر جڑا اے دا نام بشیر بن نعمان بن بشیر کوفے دا گورنر ہے ادھروں کوفے والے آنے جدوں ویکھے آنے کہ حسین نے یزید دی بیعت نہیں کی تھی یزید دی بیعت تو انکار کر دیتا ہے انہاں نے پیغام در پیغام بھیجے انہاں کئی خط بھیجے نے کہنے لگے حسین آؤ نہ تسی کوفے تشریف لے آؤ اسی تو آڈے باپ علی دے شیعہ کوفے تشریف لے آؤ اسی تو آڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہیں اسی تو آنو اپنا خلیفہ بنانا چاہنے ہیں اسی یزید دی بیعت کرنے واسطے تیار نہیں ایک خط آیا دو خط آئے نے 10-20 خط آئے نے 50-100 خط آیا آندے نے 18,000 خط جہڑے نے کموں پہ جناب حسین دی طرف کوفے والے آنے بھیجے نے آندے نے حسین آؤ نے اسی تے تو آڈا انتظار کر رہے ہیں ساڑیاں آنکھاں تو آڈا رات تک دیا نے پہیا آؤ کوفے اسی تو آڈے ہاتھ تے بیعت کرنا چاہنے ہیں پیارے حسین نے بھی انہاں دے خطاں تو متاثر ہو گئے نا فیصلہ فرما لے آئے فرما دینے چلو انہاں جو اصرار کر دینے بیم میرے باپ دے شیعہ انہاں جو اصرار کر دینے بیم میں چلو کوفے چلا جاما لے کر اے جناب حسین نے حالات دا جائزہ لین واسطے ابتدائی طور تے ایک کام کیتا ہے اپنے جگہ دے مسلم بن عقیل پیغام دے کے بھیجے آئے فرمایا مسلم جا کوفے میرے والوں جا کے کوفے والیاں کولوں بیعت لبونا اتھوں دے حالات وے کے منو آگاہ کرے آجے حالات سازگار ہونگے تے میں بھی کوفے آ جاواں گا مسلم بن عقیل کوفے پہنچے نے انہاں جا کے جناب حسین دے نام دی کوفے والیاں کولوں بیعت لینی شروع کر دیتی ہے جویں جویں لوکاں نو پتہ لگدا جاندا لوگ بیعت کرن واسطے آ رہے نے او حسین دی بیعت مسلم بن عقیل دے ہاتھ تے ہو رہی ہے حسین دے نام دی بیعت مسلم بن عقیل لیندے نے بیم سارا کوفہ منڈا ہوندا کم و بیش 18,000 بندے نے جناب مسلم بن عقیل دے ہاتھ دے بیعت کر لئیے حسین دے نام دی رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہ 18,000 بندے نے بیعت کر لئیے نا ادھروں مسلم بن عقیل نے پیغام بھیجے آئے سنیہا بھیج دیتا ہے چٹھی بھیج دیتی ہے کہ جناب حسین آؤ نا کوفے والے تو اڈا رات تک دینے پہ اینے 1000 بندے نے میرے ہاتھ تے تو اڈے نام دی بیعت کر لئیے آؤ تشریف لے آؤ اور دیدہ دل فرش را کیتے پہنے آؤ تشریف لے آؤ تو انو اہلن سہلن مرحبا جی آیانو کہہ رہنے آؤ تشریف لے آؤ جناب حسین مدینہ طیبہ چو مکہ معظمہ چو نکلن دیا تیاریاں فرما رہنے جویں جویں صحابہ نو پتہ لگ دائے کہ جناب حسین تیار ہو چکے نے کچھ ساتھی نال للہ نے اپنے بچیاں بھی نال لے آئے گھر والیاں بھی نال لے آئے حسین جیڑا کوفے دے راہ دا مسافر پیا بندا ادھروں جناب عبداللہ بن عمر آوندے نے آ کے فرماندے نے حسین میرا مشورہ مننے نہ کوفے جائیں اے وفادار بولو وفادار حسین نہ کوفے جائیں نہ تیرے ابو
ابو نال وفا نہیں ہو کی تھی نہ حسین کوفے جائیں اے اللہ اللہ ادھروں جناب عبداللہ ابن عباس آ جاندے نے آندے نے حسین نہ کوفے جائیں میں رب دا واسطہ دے کے کہیں نہ کوفے نہ جائیں انہاں بندیاں کولو وفا دی امید نہیں انہاں بندیاں کولو خیر دی توقع نہیں نہ جائیں حسین جے جانا ہی چاہنا ہے پھر آپ چلا جائیں مردانو نال لے جائیں بچیانو نال لے کے نہ جانا عورتانو نال لے کے نہ جانا حسین مینوں حالات چنگے نظر نہیں آ رہے حسین فرمان دینے میں چونکہ ارادہ کر لے آئے ہن میں کوفے جا کے ہی رہنا ارادہ چونکہ کر لے آئے میں کوفے دار سفر کر کے ہی رہواں گا کسے ساتھی دی گل جناب حسین جھیڑے نے اور تسلیم نہیں فرما رہے فرما دینے میں تے ارادہ کر چکا ہوں تے اے ارادہ کسے عام بندے دا نہیں ایک قدم مصطفیٰ دے نواسے دے قدم نے ایک قدم آمینہ دے لال دے دوترے دے قدم نے ایک قدم فاطمہ تو زہرا دے لخت جگر دے قدم نے ایک قدم شیر خدا علی المرتضیٰ دے بیٹے دے قدم نے جڑے قدم بڑھ جان تے پھر رک سکدے رک نہیں سکدے اس واسطے میں مصمم ارادہ کر لیا کہ میں کوفے ہن جا کے رہنا حالات امید ہے کہ سازگار ہی رہن گے جناب حسین نے تیاریاں فرما لیاں نے مکے چو مختصر جا قافلہ تر بیندا ہے رستے دے اندر مقام تنعیم ایک جگہ دا نام ہے تنعیم جگہ تے پہنچ دینے اگوں ایک فرزوق نامی شاعر سفر کردہ آ رہے آئے حضرت حسین ملاقاتاں ہوئیاں نے جناب کتروں آ رہے ہو کہنے لگا میں کوفے دے علاقے چو آ رہے ہیں جناب حسین فرما دینے اچھا ہے دس کوفے دے حالات کیسے نے کہنے لگا حسین جو کچھ میں سمجھ کے آیا ہوں انج لگدا اونا دے دل تیرے نال نے تے تلواراں یزید نال نے دل تیرے نال نے اونا دیاں تلواراں یزید نال نے اس واسطے میں تے تجزیہ کر کے آیا ہوں حضرت حسین رضی اللہ تعالی عنہ ایتھوں اپنا سفر جاری فرما دیندے نے ادھروں حسین مکیوں نکل پیانے ادھر جناب مسلم بن عقیل جدوں بیعت لے کے فارغ ہو جاندے نے بلکہ اجے لوکی آ کے بیعت کر دینے پہ کسے نے یزید نو پیغام لکھیا کہ جناب تہاڈا کوفے دا گورنر جیڑا نعمان بن بشیر انتہائی کمزور گورنر ہے اور امید ہے کہ حالات کنٹرول نہیں کر سکے گا اس واسطے اپنا گورنر بدلو ورنہ حسین آ کے کوفے تے قبضہ کر لے گا یزید نے اپنا گورنر بدل کے تے عبید اللہ ابن زیاد جلاد قسم دا گورنر جیڑا انہوں کوفے تے مسلط کر دیتا بدبخت ابن زیاد آیا کے تے کوفے دے اندر جدو پہنچے آنا انہیں اپنا منہ سر لپیٹیا ہویا چہرہ اپنا چھپایا ہویا اردہ گرد محافظ نے اردہ گرد حفاظتی دستہ تے حسار لنگ دا جا رہے آئے گورنر ہاؤس دی طرفے جا رہے آئے لوگ اچھی اچھی حسین السلام علیکم یا نواسہ رسول السلام علیکم لوگ کی سمجھ دینے حسین تشریف لے آئے نے لوگاں نے سمجھیا فاطمہ دا لخت جگر آگے آئے لوگاں نے سمجھیا شیر خدا دا بیٹا آگے آئے آمینہ دے لال دا نواسہ آگے آئے لوگ ایک جمگٹا بن گیا تے پہنچ جاندے نے کوفے دے اندر دار الخلافہ جیڑا کوفہ شہر گورنر ہاؤس دی عمارت تک پہنچے نے ادھروں جدوں عبید اللہ ابن زیاد اندر پہنچے آنا انہیں اپنا چہرہ کھولیا لوگ حیران و ششدر رہ جاندے نے اے حسین تے نہیں آیا اے تے عبید اللہ ابن زیاد آیا انہیں آؤں دیا
ہی حالات دا جائزہ لین واسطے اپنے رپورٹر چھڑ دیتے نے، انٹیلیجنس نے پھیلا دیتے نے۔ ایدہ ہی ایک غلام ہے، انہوں کچھ درم و دینار دا لالچ دے کے کہنے لگا سب تو پہلے مسلم بن عقیل دا پتہ کرو۔ مسلم بن عقیل کتھے وے؟ مسلم بن عقیل دا پتہ کر دیا پتہ لگا ہوتے ہانی ہوتے ہانی بن عروہ دے کر موجود ہے۔ ہانی بن عروہ دے کر پہنچے نا، کہنے لگا میں اجنبی جیا بندہ، میں حالات تو واقف نہیں، میں کوفے والے آنو جاندہ نہیں، میں کوفے دے گلی کوچا و بازار تو واقف نہیں، تے میں ملاقات کرنا چاہنا وا مسلم بن عقیل نال۔ کہنے لگے آؤ اہلن سہلن مرحبا جی آیا نو، آکے مسلم بن عقیل نہ ملاقات ہوئی تے کہنے لگا اے میں تو آڈے واسطے درم و دینار لے کے آیا، اے پیسے لے کے آیا، اے پیسے رکھو انہوں خرچ کرو، اپنا سلسلہ چلاؤ، لوکاں کولوں بیعت کرواؤ۔ مسلم بن عقیل دا پورا عطا پتا جتھے رہندے نے ملاقاتاں کر گئے نا، اے غلام واپس جا کے ابن زیاد نو خبراں دیندا ہے، کہنے لگا جناب مسلم بن عقیل ہانی بن عروہ دے گھر موجود ہے۔ او یا جڑے اپنے چو غدار ہوندے نے، جماعتاں دا بیڑا غرق تے او تو ہوندا، تنظیماں دا ستیہ ناس تے او تو ہوندا، جدو اپنے ہی جڑا وڈن لگ پیندے نے۔ آ ویکھ لے دعا کریا کر اللہ میرے ملک دی حفاظت فرما لے، اللہ اس ملک دی حفاظت فرما لے، اور اس ملک دے ذمہ داران جڑے نے جنہاں نو ملک دے کرتا درتا سمجھیا جاندا انہاں تے حرف آ رہا کہ پاکستان دی دشمنی والا کردار ادا کر رہے ہیں، اور دشمن دے مخالف دے ہتھاں نو بازواں نو مضبوط کر دینے پہ اور اپنے راز دشمن تک پہنچا رہے ہیں، اور جدو اپنے گھراں چو اٹھ کے جڑاں وڈ دینے ملکاں دے ملک تباہ ہو جاندے نے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اے ظالم نے جا کے عبید اللہ ابن زیاد نو دسیا، کہنے لگا ہانی بن عروہ دے کر مسلم بن عقیل، انہاں نے ہانی بن عروہ نو طلب کر لیا۔ کہنے لگے کہ مسلم بن عقیل تیرے کارے؟ کہنے لگا جی مینوں تے پتہ نہیں، میں نہیں جانتا مسلم کتھے وے، اور ایک کوفے دے سرداراں چو ایک سردار، اور کوفے دے لیڈراں چو ایک لیڈر ہے، کوفے دے امیراں چو ایک امیر ہے۔ ہانی بن عروہ اینو عبید اللہ ابن زیاد نے طلب کیتا، کہنے لگا ہاں دس مسلم بن عقیل کتھے وے؟ کہنے لگا میں تے جان دے ہی نہیں مسلم بن عقیل کتھے وے تے کون ہے۔ ادھروں ایک ہوئی بدبخت غلام اٹھ کے کھڑا ہو گیا، کہنے لگا او ہانی تیرے کار میں مسلم دے ہاتھ تے بیعت کر کے آیا۔ یہ گل سچی نہیں؟ پریشان ہو گیا کہ بنیا کیے، اور جنہوں آدھے نا گھر کا بیتی لنکا ڈھائے گالو بن گئی ہے۔ کہنے لگا میں تیرے کار آپ دے ہاتھے بیعت کر کے آیا۔ ہانی میرے عنوانوں گرفتار کر لیا جاندہ، جیلے بند کر دیتا جاندہ۔ ہانی بن عروہ جیلے بند ہویا، مسلم بن عقیل نو خبرہ ملیا، انہاں نے اعلان فرما دیتا ہے، فرما دینے میں جس کردہ مہمان سے میں انہاں دا نمک کھاتا ہے، اس واسطے میں انج واپس نہیں ہوا گا، میں اپنے میزبان دا دفاع کرانگا۔ او دا تے جرم کوئی نہیں، او دا تے اپنا قصور کوئی نہیں، اے سب کچھ میری وجہ تو ہو رہا، لہٰذا میں او دا دفاع کرانگا، انہوں قید چو آزاد کرواواں گا۔ اعلان کیتا 4000 فوجی آگئے۔ کنے ہزار؟ 4000 فوجی دستہ لے کے آکے تے انہیں گھیرا پا لے آئے، گورنر ہاؤس دا گھیرا پا لیا،
عبیداللہ ابن زیاد دے نال جڑے بڑے بڑے لیڈر تے سردار نے ایک کمرہ بند ہو چکے نے. ابن زیاد اپنے ساتھیانو کہن لگا اب باہر جننے گھیرا پا کے کھڑے نے انہاں چو تواڈے رشتہ دار نے, کسے دا چاچا تے کسے دا ماما, کسے دا بیٹا تے کسے دا باپ, کسے دا نانا تے کسے دا نواسا. انہاں نو لالچ دیو, تما دیو تے انہاں نو ایتھوں پیچھے ہٹا دیو تاکہ مسلم بن عقیل دا ساتھ چھڑ دے. انہاں آ کے ایک ایک نے اپنے اپنے لوگاں نو گائیڈ کیتا. او کدے پیچھے لگ کے مرن ڈے ہو, ویکھو تے صحیح کڈا سخت ہے. یزید وقت دا حاکم ہے. عبیداللہ ابن زیاد دیاں مخالفتاں کیویں مول لاؤگے؟ چھڈو پرا تے اپنی جان بچاؤ. ہائے اللہ میری توبہ. گل او ہوئی سی کوفی وفادار, اور بولو کوفی وفادار. اے وفادار قوم نہیں, سچ آکھیا سی ابن عباس نے, ابن عمر نے, حسین نہ جائیں اے ٹبر وفادار نہیں ہو. کوفی لا یوفی ان گلو وفا لبدی. واقعہ نیو ہویا ایڈی وڈی فوج لے کے مسلم بن عقیل آیا. تھوڑی دیر گزری تے 500 بندہ رہ گیا. 4000 چو کنے رہ گیا, 500 بندہ رہ گیا. اور تھوڑا جا وقت گزریا, 500 چو صرف 30 بندے رہ گئے. اور تھوڑا جا وقت گزریا, 30 چو بھی صرف 10 بندے رہ گئے. مغرب دی نماز ادا کیتی ہے. میں آج ایک تاریخ دی کتاب دا مطالعہ کر رہا سا. مغرب دی نماز جناب مسلم بن عقیل نے ادا کیتی ہے تے سارے ہی پیچھوں نس گئے نے. کلے مسلم بن عقیل رہ گیا ہے. رات دا اندھیرا, رات دا سناٹا, تے مسلم بن عقیل کلے کوفے دے بازاراں پریشان ہے. کوئی اپنے گھر پناہ دین لئی تیار نہیں. رات دی تاریکی دے اندر ایک گھر دا دروازہ کھٹکھٹایا. اندروں ایک عورت آئی, کہن لگی وے کی چاہنا ہے؟ کہن لگے بی بی مینوں پانی دا کوٹ پلا دے. کون ہے تو؟ کہن لگے میں مسلم بن عقیل مینوں پناہ دے دیو, مینوں پانی پلا دیو. بی بی نے ترس کھا کے دروازہ کھولیا, پانی دا برتن لے آ کے دیتا. جناب مسلم بن عقیل پانی پیندے نے تے دروازے چی بہ جاندے نے. پھر بی بی نے دروازہ کھولیا, آندھی اے وے مسلم آ میں تینوں اندر پناہ دے دیا. اپنے گھر دے اندر انہوں بٹھایا, بستر لگا کے دے دیتا. ایدہ بیٹا آیا, انہوں شک پیا, پتہ لگا کہ مسلم بن عقیل تے ساڑھے کارے. ادھروں ابن زیاد نے سختیاں شروع کر دیتی آنے. کہن لگا فوری طور دے منو مسلم بن عقیل تلاش کر کے دیتا جائے. جیڑا مسلم دو تلاش کر کے خبریں دے گا انہوں انعام دیتا جائے گا. اے ظالم دوڑیا گیا. کہن لگا مسلم بن عقیل تے ساڑھے کار موجود ہے. ایک فوجی دستہ آیا, انہاں کے مسلم بن عقیل نو گرفتار کرن دی کوشش کیتی ہے. انہاں اگوں اپنا دفاع کیتا ہے. بلاخر گرفتار کر کے مسلم بن عقیل نو لے جا رہے ہیں. محمد بن اشس, عبد الرحمن بن اشس ایک بندے دا نام ہے. مسلم بن عقیل فرما دینے انج کر میرے حال تے رحم کر, کسے طرح حسین نو خبر دے دے حسین نائی, کوفے دے حالات ٹھیک نہیں. عبیداللہ ابن زیاد نے مسلم بن عقیل نو لے آ کے محل دی اوپر لی چھت تے چاڑ کے تے گردن اڑا دیتی ہے. انا للہ و انا الیہ راجعون. جناب حسین نو رستے دے اندر خبراں پہنچ جاندیاں نے کہ جناب مسلم بن عقیل نال
सलूक कीता गया। पहला ते आपने इरादा फरमा लिया कि चलो ये सफर जेड़ा मुलतवी कर दिता जाए, इरादा खत्म कर दिता जाए, लेकिन मुस्लिम बिन अकील दे जेड़े रिश्तेदार ते अजीजो अकारब से वो कहन लगे हुन हालात जैसे भी हो असी ओदे कत्ल दा बदला लैन तो बगैर वापस नहीं जावांगे। अल्लाह अल्लाह हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हो हुन इरादा मुसम्मम कर लिया ते कूफे दी तरफे रवाना हो पैने। कूफे दा सफर लंबा पैंडा तय कर दिया जनाबे हुसैन आ पहुंचे ने एक जगह ते आके डेरे पा लेने। उधरों इब्ने ज़ियाद ने अपनी फौजां दे के इब्ने साद नू भेजे आए, कहन लगा हुसैन दा डट के मुकाबला करना। अल्लाह अल्लाह ए जगह ते जनाबे हुसैन ने पड़ाव डालिया, आके अपना काफला बिठाया है ते पूछया जांदा इस जगह दा नाम की है ते दसन वाले दसिया एदा नाम करबला है, एदा नाम एदा नाम करबला है। अल्लाह अल्लाह इधरों इब्ने सादियां फौजां आईयां ने, इधरों जनाबे हुसैन दे साथी मौजूद ने। वक्त गुजरदा पिया, मैं तफसील च ना जावां वक्त थोड़ा, वक्त गुजरदा पिया। हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हो दे सामने इंज फौजां आके खड़ियां ने। इधर हुसैन दे जानिसार ने, इधर इब्ने ज़ियाद अपनी फौजां लैके आया, आमना सामना होया। हजरत हुसैन फरमाते ने ओ कूफियो अमर बिन साद मैं आप नहीं आया, तुहाडे ही लोगां ने मैनू चिट्ठियां लिखियां ने, तुहाडे लोगां ने मैनू खत लिखे ने, तुहाडे लोगां दे मैनू पैगाम आए ने। मैं ते तुहाडियां चिट्ठियां पढ़ के, मैं ते तुहाडे खत पढ़ के इत्थे आया वा। इस वास्ते हुन मेरा मुकाबला करने वास्ते आ गए हो। कहन लगा हुसैन असी मजबूर हां, असी तेरे नाल नरमी कोई नहीं कर सकदे। अल्लाह मेरी तौबा, अल्लाह मेरी तौबा। मेरे प्यारे हसन फरमाते ने अच्छा मैं तेरे नाल मुलाकात करना चाहना वा। हजरत हुसैन ने मुलाकात दा इंदिया जाहिर कीता। फौजां दोवां दियां अलग अलग ने, एक पासे हुसैन दी फौज है, एक पासे जनाबे अल्लाह अल्लाह हजरत मुआविया दे बेटे यजीद दा लाहो लश्कर है। आमने सामने ने हजरत हुसैन ते इब्ने साद अलग एक जगह ते मुलाकात हो रही है ते हजरत हुसैन ने तीन शर्तां पेश कीतियां ने। किन्नियां? तीन शर्तां पेश कीतियां ने। फरमाते ने तिन्ना शर्तां चो एक शर्त मेरी मंजूर कर लो। जी दसो की आंदे हो? फरमाया इंज करो या ते मैनू वापस मक्के जान दियो, मैं अपना अगला सफर मुलतवी करना ते मैनू वापस मक्के जा लैन दियो। अगर ए नहीं ते फिर मेरा रास्ता छड़ दियो, मैं सीधा यजीद कोल आप जावांगा ते असी जाके बैठ के दोनों मुज़ाकरात दे जरिए हालात ते समझौता कर लवांगे। और अगर ए भी नहीं मनदे ते मैनू फिर किसे सरहद ते भेज दियो ताकि मैं जाके दुश्मनाने इस्लाम ना लड़ाई करदा ते जंग करदा जामे शहादत नोश कर जा। इब्ने साद नू ये गल बड़ी पसंद आई। कहन लगा जी हालात एदा मतलब है कि हुण बेहतर हो जाएंगे, कोई ना कोई सुलह दी सूरत निकल आएगी। इन्हें ये तिन्ने शर्तां लिख के ते इब्ने ज़ियाद तक गवर्नर हाउस भेजिया ने कि जनाब हुसैन नरम हो गया, हालात नाल समझौता करना चाहता है। तीन शर्तां लैके सामने आया। इब्ने ज़ियाद ने तीनों ही शर्तां पढ़ियां ते थोड़ा बहुता इन्हें भी आमादगी का इजहार कर दिता ते विचों एक बदबख्त उठिया, लाइने जमाना उठिया, जाओ जालिमा तू पहला मर क्यों ना गया, तेरे ते रब दियां लानतां दा नज़ूल हो। ए शिमर बेईमान उठिया। कहन लगा इब्ने ज़ियाद कमलियां गल्लां करन दिया, अगर हुसैन दी मुलाकात यजीद ना
ہو گئی تے تیری کوئی وقت نہیں رہ گی، تیری کوئی حیثیت نہیں رہ گی۔ اس واسطے حسین نو مجبور کیتا جائے کہ پہلا ابن زیاد دی بیعت کرے تے پھر جا کے یزید نہ ملاقاتاں ہون گیا۔ اے شمر نے ابن زیاد دے کان پرے نے کہن لگا ابن زیاد مینوں تے ایک ہور گل دا بھی پتہ لگا کہ رات دیاں تاریکیاں دے اندر حسین تے ابن سعد نے علیحدگی دے اندر ملاقاتاں کیتیاں نے۔ اللہ میری توبہ، ابن زیاد نو گل چنگی لگی، کہن لگا جی انہاں دی آپس صلح ہو جائے، اور کئیاں لوگاں دا مفاد ہی اے دے چ ہوندا، دو لڑدے رہن تے تیجا فائدہ اٹھاندا رہے۔ کئیاں دا مواد ہی ہے، فائدہ یہ دے وچے، مفاد یہ دے وچے۔ کہنے لگا گل تے واقعی ٹھیک ہے، حسین دی تے یزید دی ملاقات ہو گئی، آمنا سامنا ہو گیا، تے سانو کنے پوچھنا؟ کہنے لگا شمر نو کہنے لگا اے میری چٹھی لے جا تے جا کے ابن سعد نو کہہ دے میں تینو حسین دا مقابلہ کرن واسطے بھیجیا، نہ کہ حسین نو بچان واسطے بھیجیا۔ اس واسطے یا تے فوری طور تے حسین نہ سختی شروع کر دیو، اگر ابن سعد گل نہ مننے آمادہ نہ ہوئے تے ایدی گردن اڑا کے تے شمر نو کہا کہ تو حالات نو کنٹرول کرنا۔ اے ظالم لعین زمانہ آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دا نواسا حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہاں نال ابن سعد نے پھر ملاقاتاں جڑیاں ہوئیاں نے، انہاں اپنی فوجاں نو تیار کیتا تے حسین دے خیمیاں دی طرف دوڑایا۔ انہیں ایک پیغام بھی جاری کیتا کہ فوری طور تے ابن سعد پانی دے جیڑے کاٹ نے انہاں تے قبضہ کر لیا جائے۔ لوگاں دے نے 10 دن پانی حسین دا بند ہویا۔ تاریخ دی کسے ایسی معتبر کتاب نو دیکھیا جائے زیادہ تو زیادہ 3 دن جناب حسین دا پانی بند ہویا۔ ہائے ہائے بڑی مظلومانہ شہادت ہے، پر کاموں کی والو میں رب دا واسطہ دے کے تو انو کہنا چاہنا، میڈیا والو، اخبارات والو اور ٹی وی دے آن لائن رہن والے ہو، میں تو اڈے اگے بھی رب دا واسطہ دے کے کہنا چاہنا، اور لکھاریو تو اڈیاں کلمہ جدا 40 دن پانی بند رہا، اس عثمان دا ذکر کیوں نہیں کر دیا؟ تو اڈا اخبار جدا 40 دن پانی بند رہا، اس عثمان دا ذکر کیوں نہیں کر دیا؟ تیرا میڈیا، تیرا ٹی وی اور تیرا ریڈیو 10 دن واسطے ایک فرقے واسطے خاص ہو جاندہ، اور جدو عثمان دی شہادت دیواری ہوندی ہے، میرے فاروق دی شہادت دا وقت ہوندہ، انہ دیاں زبانہ کیوں گنگ ہو جاندیاں نے؟ اسلام دے شہید نے جناب حسین انہ دا مرتبہ، انہ دی عزت، انہ دا وقار، انہ دا شان اور انہ دا وقار انہ بلند ہے کہ اللہ ذوالجلال نے جنت دے شہزادے اور جنتی سردار بنا دیتے نے۔ شان انہ دا بھی بڑا تے شان عثمان دا بھی بڑا رضی اللہ تعالی عنہ۔ پانی بند ہویا 3 دن، اگر ہویا تے 3 دن تے انہاں ظالماں نے اپنی فوجاں سامنے لے آندیاں تے ادھروں بی بی زینب رضی اللہ تعالی اللہ اللہ میرے بھائی میرے برادر کون؟ سیدہ فاطمہ دی بیٹی حضرت حسین دی ہمشیر حضرت بی بی زینب ویندیا نے اپنے خیمیاں دے بار حسین بیٹھے نے، انج بیٹھیاں تلوار ہاتھ دے اندر بیٹھیاں عمر دی اکھ لگ جاندی ہے، اونگ آ جاندی ہے تے ذرا اکھ کھل دی ہے نا تے فرماندے نے انا للہ
व इन्ना इलैहि राजिऊन इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। भैन दौड़ी दौड़ी कोल आई आके आंदी है वे मां जम्मिया वीरा वे मेरे हुसैन वीर सोने आ वेख ला कोड़ियां दियां टापां करीब करीब सुनाई दे रही ने आ नेड़े नेड़े दुश्मन दियां फौजां आ रही ने। अल्लाह दे नबी दा नवासा जल्दी ना उठ के बैठे फरमांदे ने मां जम्मीए ज़ैनब गल सुन लै मैं बैठिया बैठिया ऊंग आ गई सी ते ख्वाब विच नाना अबू मिल गए ख्वाब अंदर नाना जी मिल गए नाना जी ना मुलाकात हो गई है नाना जी ने इशारा ही कर दिता हुसैन आ हुन साडे कोल आ जा ते भैन ने सुनिया भैन दियां चीखां निकल जांदियां ने भैन दियां ढीकरां निकल जांदियां ने अखां दे आंसू डुल पैंदे ने बल्कि जान दिओ ना मां जम्मियां भैणां किथे ओते वीरां दा बुखार बर्दाश्त नहीं कर पांदियां ओते मां जम्मिया वीरां दा दुख बर्दाश्त नहीं कर पांदियां। भैन नूं पता लगा ते अखां चों आंसू डुल पैंदे ने आवाज जरा बुलंद हुंदी है ते मां जम्मी भैन बेहोश हो के जमीन ते डिग पैंदी है। हजरत हुसैन ने मुंह ते छट्टे मारे ने फरमांदे ने नी मां जम्मीए भैने उठना सबर दा मुजाहरा कर अल्लाह दी रजा ते राजी रह दिल ना छोटा कर। आमिना दे लाल अलैहिस्सलाम ने फरमाया नाना जी ने फरमाया ना मन ज़रा बल खुदूदा व शक्ल जुयूबा व दावल जाहिलिया। मेरे आका ने फरमाया जेड़ा मुश्किल वेले अपना चेहरा पिटे व शक्ल जुयूबा अपना गरेबान फाड़े वदा बेदावल जाहिलिया ते जाहिलियत दी तरह अपनी आवाज़ां निकाले। अब्बा जी मां नाना जी ने फरमाया साडे विचों ही नहीं ज़ैनब मां जम्मीए सबर करी ते हुण हालात जेड़े ने कंट्रोल चो बाहर हुंदे जा रहे ने फौजां जेड़ियां ने और चढ़ाई कर दियां जा रही ने हुसैन दे साथी भी हरकत विच आ जांदे ने ते लड़दे दुश्मन ना मुकाबला करदे अचानक मैदान जंग दे अंदर अली अकबर आया ते दुश्मन ने तीरां दी बारिश बरसा दी है जिस्म ते तीर लगे ते अली अकबर जामे शहादत नोश कर जांदे ने मैदान दे अंदर डिगे ते जनाबे हुसैन दौड़ के इनू चुकिया उठाया इंज सीने ना लगाया ते खैमे दे करीब जाके लिटा देंदे ने। अल्लाह अल्लाह ते एक आउन वाला बंदा दसदा हमीद बिन मुसलमे दा नाम है आंदा मेरियां नजरां पईयां एक बा पर्दा जई औरत है ते खैमे चो बेचैनी ना निकल दिए दौड़ दिए ते जाके लाशे दे नाल चिमट जांदी है अखां डुल पैंदियां ने आंसू बहा रही है। मैं किसी को पूछया ए बा पर्दा खातून कौन है कह लगे ए हुसैन दी बहन ज़ैनब। अल्लाह अल्लाह ओ इधरों जनाब दुश्मन दी फौज ने और ज्यादा केरा पा ले आए ते लड़दे कासम मैदान जंग दे अंदर आउंदा ते जामे शहादत नोश कर जांदा। एक बच्चा जनाबे हुसैन ने गोद दे अंदर उठाया इधरों दुश्मन दा एक तीर आउंदा है ते आउंदे बच्चे दे हलक विच लगदा है एक हल्की जी चीख निकली कुछ ना खोया वो हुसैन और जिसने अपने खून से दुनिया को धोया वो हुसैन। ओ हुसैन जेड़ा पुत्रां दे लाशे वेख के भी बेसबरी करदा बोलो बेसबरी करदा। अज साडी बदकिस्मती है वे क्यों लोकां नूं मौका मिलदा सहाबा दी शान गुस्ताखी करन दा
کدی غور کیتا جے؟ اور اہل حدیثو میں تواڈے نال مخاطب ہاں 10 محرم نو شرینیاں او بھی ونڈ دے نے تے تسی بھی ونڈ دے ہو 10 محرم نو قبراں تے مٹی او بھی پاندے نے تے تسی بھی پاندے ہو 10 محرم نو یاسینہ گھراں چ او بھی پڑھاندے نے تے تسی بھی پڑھاندے ہو اور 10 محرم نو کجیاں ٹھوٹیاں او بھی ونڈ دے نے تے تسی بھی ونڈ دے ہو خدا را اپنے عمل تے غور کرو کہ چاندے ہاں یا نہ چاندے ہاں اسی کس طرف جا رہے ہیں اللہ اپنی رحمت دے نال سانو سیدھے رستے تے چلا نادانی دے اندر اور نہ دے قدماں تے قدم رکھ دے جا رہے ہو حضرت حسین دی شہادت مظلومانہ شہادت ہے کہ آسمان بھی آنسو گراندہ ہوئے گا میرے پاک پیغمبر دے نواسے نو بالآخر جام شہادت نوش کرن تے مجبور کر دیتا جاندہ اے ظالمان حسین دا سر اتار دیتا تے ایک برتن دے اندر رکھ کے تے ابن زیاد بیمان دے کول کوفے دے اندر دار الخلافہ کوفہ تے گورنر ہاؤس دے اندر ایک برتن وچ سر رکھ کے جناب حسین دا تے انج ابن زیاد دے سامنے پیش کیتا جاندا ابن زیاد ظالم نے ہاتھ وچ سوٹی پھڑی ہے چھڑی پھڑی ہے جناب حسین دے نک تے کدی ماردا کدی حسین دے متھے تے ماردا کہن لگا سونا تے بڑا لگدا پیا حسین تے بڑا لگدا پیا اے ظالم نالے تنز دے تیر چلاندا تے نالے حسین دیاں دنداں تے آپ دیاں بلاں تے سوٹیاں ماردا تے وچوں ہی کسے ویلے غیرت جاگی اٹھ دیئے وچوں ہی کسے نے اٹھ کے آکھیا او ابن زیاد او ظالمہ انج نہ کر انہا بلانوں میں نبی دیاں بلاں نہ لگ دیاں ویکھے ابن زیاد انہا بلّا تے سوٹیاں نہ مار انہا بلّا تے بل رکھ کے میں مصطفیٰ نو چوم دیاں ویکھے آئے ابن زیاد انہا دنداں تے سوٹیاں نہ مار میں اس مونو اپنی اکھاں نہ ویکھے آئے کہ میرے نبی اپنی زبان حسین دے منہ وچ پا دیں دے اپنی زبان نبی حسین دے منہ وچ پان دے تے حسین نبی دی زبان چوس دا رہندا حسین دی زبان آمینہ دلال اپنے منہ مبارک چپا لیندے اور ظالمہ اینا بلّا تے سوٹیاں نہ مار اینا بلّا نو تے آمینہ دا لال چمیاں کردہ سی بوسے دیا کردہ سی اللہ اللہ میرے بھائی میرے برادر او عظیم لوگ جنہاں نے اسلام دی خاطر اپنا تن لٹایا اپنا من لٹایا لے کر جنہوں صحیح نہیں سمجھیا جنہوں حق نہیں سمجھیا اور اے تے حسین والدہ سے کہہ گیا نے اسلام دے سارے شہیدان دا سبق ایویں اسلام دے سارے شہداء دا درس ایویں اور کاموں کی والیا اے تے کربلا دے شہیدان دا سبق کہ اللہ دی رضا دی خاطر کٹ جانا منظور ہے پر حق چھڑنا منظور ہے حق چھڑنا منظور نہیں آج ساڑی بد نصیبی ایویں مسلمان کل طاقت بھی ہے جرت نہیں اے دے کل اسلحہ بھی ہے ایٹم بمب بھی ہے اینا کل خالد ٹینک بھی ہے اینا کل میزائل بھی ہے مگ بھی اینا کو ہے اور سب کچھ ہے لیکن دشمن دے سامنے کمب دے نظر آ رہے ہیں اور دنیا
دنیا دا بدماش امریکہ جیڑا اور لٹیرے تے گھنڈے اسرائیل دی سرپرستی کردہ بیان اور اسرائیل مظلوم اونا فلسطینیاں دے بچیانو شہید کردہ بیان اونا تے ظلم ٹاندہ بیان اونا بیچاریاں تے بمب گراندہ بیان اور واقعاتنی اگر حسین دیاں قربانیاں دا سبق سکھیا تے فلسطین دے مسلمانہ نے سکھیا اونا سکھیا اے وے کٹ جانا منظور ہے چکنا منظور ہے حکمرانوں اپنے اندر وہ جذبہ پیدا کرو اپنے اندر وہ اتفاق اتحاد اور وہ یکجہتی پیدا کرو کہ اللہ ذوالجلال والاکرام دے فرشتے تہاڈی مدد واسطے دنیا تے نازل ہو جان اس واسطے شہدائے کربلا دا سبق اے وے شہدائے کربلا دا درس اے وے کہ کٹ جانا قرآن دی خاطر کٹ جانا سنت مصطفیٰ دی خاطر لیکن حقائق تے اور اللہ دے قرآن نبی دی سنت تے کمپرومائز کرنے واسطے تیار نہ ہونا اللہ کولو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق نصیب فرما صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی